ہوں تو معاملہ یہ آ گیا نا. لیکن پہلے لوگ جی رات کو ماں نے پانی منگیا تو بعد ساری رات کھلوتے رہے تھے. انہوں ویلا لنگ گیا. توجہ فرمایا جی ذرا ساڈے کول ٹائم نہیں ہے گا صدقات کرن دا, ساڈے کول ٹائم نہیں ہے گا جناب جانا قربان کرن دا. آؤ مدینہ رسول دیاں پاک گلیاں نے جمعۃ المبارک دے حوالے دے نال عرض کردا جاواں مالک ساریاں نوں توفیقاں ویکھن دیاں نصیب فرماوے. ایڈیاں پیاریاں گلیاں جتھے فرشتے آتے جاتے ہیں. میرے آقا مدینہ رسول دی مسجد نبوی دے اندر تشریف فرما نے, نبیاں دا لاڑا تشریف فرما ہے, آقا علیہ الصلوۃ والسلام دے غلام تشریف فرما نے, حضرت ابو بکر صدیق تشریف فرما نے, عمر فاروق اعظم تشریف فرما نے. جہاد دا ویلا آ گیا ہے. میرے آقا نے فرمایا میرے غلاموں وہ میرے شیرو اسلام دیو پروانے ہو رب دیو دیوانے ہو, اپنے مصطفیٰ تو اپنی جاناں دا نذرانہ پیش کرنے والے بیٹھے ہوئے ہیں. میرے آقا نے فرمایا کیڑا ایسا شیر جوان ہے جنہوں نے اپنی تلوار دیواں میری تلوار دا حق ادا کر دے. میرے آقا نے اعلان فرمایا ایک نحیف جہا بندہ میں آقا علیہ الصلوۃ والسلام دا غلام اٹھ کے کھڑا ہو گیا ہے, نام ہے حضرت زیاد بن سکن, اٹھ کے کھڑے ہو گئے نے. میرے آقا نے فرمایا اور کوئی کڑیل جوان اٹھ کے کھڑا ہو گئے. ہلے دوسری باری میرے آقا نے اعلان فرمایا حضرت زیاد بن سکن پھر اٹھ کے کھڑے ہو گئے نے. تیسری مرتبہ میرے آقا نے اعلان فرمایا, آقا نے فرمایا ہے کوئی ہو جہا بہادر بندہ پھر میں اپنی تلوار دیواں وہ میری تلوار کا حق ادا کر دے. ہلے اعلان مکمل نہیں ہویا, حضرت زیاد بن سکن پھر اٹھ کے کھڑے ہو جاتے ہیں. نحیف تے کمزور جہا بندہ اٹھ کے کھڑا ہو گیا. پتہ بھی ہے وے, پتہ بھی ہے کہ جناب میدان جہاد کے اندر جان کا نذرانہ پیش کرنا پینا ہے, اعلیٰ جناب قسم کی قوت چاہیے. حضرت زیاد بن جدو سکن اٹھ کے کھڑے ہو گئے نے, میرے آقا نے فرمایا زیاد عرض کیتا یا رسول اللہ حکم ہوے. میرے آقا نے فرمایا زیاد تینوں پتہ ہے نا میدان جنگ کے اندر کی ہوندا ہے, جان چاہیے, طاقت چاہیے, قوت چاہیے. یا رسول اللہ سارے پتہ ہے, یا رسول اللہ مینوں پتہ ہے اگر میری جان کا نذرانہ پیش کرنا پوے میں کر دیاں گا. یا رسول اللہ اگر مال قربان کرنا ہے تو میں کر دیاں گا. حضرت زیاد بن سکن نو میرے آقا نے اپنی جناب حیدری تلوار پکڑائی ہے. آقا نے اپنی تلوار پکڑائی ہے, تلوار پکڑا کے میرے آقا نے فرمایا زیاد ویکھی اپنے نبی نہ کیتا ہویا وعدہ وفا کر دیں, رب تیرے تے خوش ہو جائے گا, رب دا رسول خوش ہو جائے گا. جناب ادھروں تیاریاں مکمل ہو گئی نے, لشکر چل نکلے آوے, سارا لشکر جناب لگ گیا ہے, کافر بھی سامنے آ گئے نے. میرے آقا دے دیوانے بھی تلواراں تان کے کھلوتے ہوئے نے. ادھروں جناب جنگ شروع ہو گئی, تلواراں دیاں نیاں سیدھیاں ہو گئیاں نے, نیزیاں تے وار لگدے پئے نے. میرے آقا نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے خیمے کے اندر آرام فرما نے. حضرت زیاد بن سکن رضی اللہ تعالیٰ عنہ پہرے داری کرتے پئے نے. میرے آقا دے خیمے دی پہرے داری کرتے پئے نے. تلواراں دے تیر وج تلواراں دے نال بجلی دی طرح چمکدیاں پئیاں نے, تلواراں دے زخم وجدے پئے نے, نیزے وجدے پئے نے, تیر آ رہے نے حضرت زیاد کی طرف. حضرت زیاد اپنے جسم نو اگے کر کے عرض کرتے نے مالک کائنات زیاد نو اینی کہ طاقت عطا فرما دے, تیرا نبی محفوظ رہے. زیاد دی جان جاندی ہے تے چلے جائے مینوں پرواہ کوئی نہیں. حضرت زیاد باہر کھلوتے نے, خیمے دے باہر کھلوتے نے. ایک حدیث کے اندر آتا ہے کہ 50 تو زیادہ زخم لگے حضرت زیاد بن سکن دے جسم دے اوپر ٹکرا کے زمین تے تشریف لے آئے نے. حضرت طلحہ زبیر کے ودے نے, آپ نے اٹھایا حضرت زیاد بن سکن کو اٹھایا, اس خیمے وال لے جائیے جتھے زخمیاں دی مرہم پٹی ہو رہی ہے, جتھے زخمیاں دی تیمارداری ہو رہی ہے. جدوں جناب حضرت طلحہ زبیر نے اٹھایا حضرت زیاد بن سکن کو اٹھا کے تھوڑی دور لے کے گئے نے. ہوش آیا, اکھاں کھولیاں, فرمایا میرے ویریو اے میرے آقا دے غلاموں مینوں کتھے لے کے جا رہے ہو؟ فرمایا زیاد مینوں پتہ ہے تو چل نہیں سکدا, تو کھڑا نہیں ہو سکدا, کمزوری کنی آ گئی ہے, تیری مرم پٹی ہو جائے. حضرت زیاد کہتے ہیں او میرے ویرو گل لے وے, میں نبی پاک صلی اللہ علیہ وسلم نو زبان دیتی ہے جنی دیر تک میرے ساماں دے وچ ساہ باقی رہن گے میں آقا تہاڈی حفاظت تے مامور ہو جاواں گا. زیاد تو چل نہیں سکدا, پکڑ نہیں سکدا, اٹھ نہیں سکدا. حضرت زیاد کہتے ہیں مینوں سہارا دے کے نبی پاک دے خیمے دے نال کھڑا کر دیو تاکہ نبی پاک دے نال وفاداری دا عظیم ثبوت قائم ہو جائے. جناب اصرار کیتا گیا, جدوں اصرار کیتا آپ کو خیمے دی چوک دے نال کھڑا کر دیتا گیا. پھر زخم آ گئے نے. حدیث کے اندر ہوتا ہے کہ 84 زخم, 84 زخم. سانو چھوٹا جہا زخم آوے تے نماز چلے گئی, چھوٹا جہا زخم آوے تے عبادت چلی گئی, چھوٹا جہا زخم آوے تے ساری معاملات مزے پشت ہو گئے نے. 84 زخم لگے نے. ایک روایت ہے کہ 94 زخم لگے نے.
حضرت زیاد ٹکرا کے پھر زمین دے اوپر تشریف آئے نے. چیخ نکلی, جدو چیخ نکلی تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم باہر نکل کے آئے. آقا نے ویکھیا میرا زیاد بن سکن زخماں دی تاپ نال آ کے زمین تے گر گیا ہے, اکھاں کھلیاں رہ گئیاں نے. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے اپنے اللہ والے ہتھاں دے نال اکھاں بند کیتیاں نے. جدو اکھاں بند کیتیاں حضرت زیاد منہ دے وچوں بول کے کہندے نے سونیا اکھاں تے کھلیاں رہن دیو. آقا نے فرمایا زیاد کمزوری اینی ہے, اکھاں بند نہیں ہوندیاں, اکھاں کھول نہیں سکدا, پکڑ نہیں سکدا, کھڑیاں نہیں ہو سکدا. حضرت زیاد کہندے نے الہ العالمین دے پیارے پیغمبر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدوں میں ایتھے کھڑا ہویا سا رب دے نال ایک وعدہ کیتا سی مولا جنی دیر میں ایتھے کھڑوتا رہاں میرے نبی وال کوئی تیر نہ جاوے, نبی وال کوئی جناب لقمان نہ جاوے, میرے کریم آقا وال کسے قسم دی کوئی تکلیف نہ جاوے. مولا میں تیرے نبی دی حفاظت دے اوپر مامور ہاں, لیکن تیرے نال ایک وعدہ پیا کرنا مولا جنی دیر تک میں مر نہ جاواں میرے محبوب دی تصویر میری آنکھاں تو اوجل نہ ہووے. سونے لجپالا اکھاں کھلیاں رہن دے وہ عرض کیتا میں پیارے زیاد وجہ کی ہے. عرض کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدو رب میرے کو پوچھے گا زیاد کی لے کے آیا ہے میں اکھاں کھول کے آکھاں گا مولا دیکھ لے اکھاں دے اندر تیرے یار دی تصویر لے کے آیا وا, تیرے یار دی تصویر لے کے آیا وا. ادھر زیاد دی روح پرواز کر گئی ان اللہ و انا الیہ راجعون. ادھر جو زیاد دی روح پرواز کی ہے چند لمحے گزرے فضحک رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے آقا مسکرا پئے نے. طلحہ زبیر نے عرض کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدو زیاد دی نفس چلدی پئی سی زیاد دیاں ساواں چلدیاں پیاں سی زیاد پکڑ سکدا سی زیاد ویکھ سکدا سی ادو نبیاں پاک صلی اللہ علیہ وسلم دی اکھاں دے وچوں انسواں دے قطرے جاری سن, لیکن جدو آپ دی روح پرواز ہو گئی ہے میرا رسول مسکرا پیا وے. آقا نے فرمایا میرے غلاموں میں مسکراواں کیوں نہ, ادھر جناب زید دی روح پرواز کیتی ہے ادھر مار کے کائنات میں نور دے پردے ہٹا کے زیاد نوں اپنا دیدار عطا فرما چھڑیا جائے. یار توجہ کرو ذرا, جڑا مال تقسیم کرے رب دے راہ دے اوپر رب انہوں کی فرماؤندا ہے نظر اللہ علیہ رب دی رحمت ہوتے نازل ہو جاوے. جڑا جان قربان کرے ادھروں جان نکلی ادھروں کی ہویا رب نے سارے نور دے پردے ہٹا کے جناب زیاد نو اپنی جناب زیارت تو بہراور فرما دے.